من صام رمضان ایمانا و احتسابا اتے مہینہ روزیاں دا من قام رمضان اتے مہینہ ہی قیام کرنے والا ہے اس مہینے دے اندر جیڑا بندہ نمازہ نہیں پڑھ دا کدو نمازہ پڑھے گا جیڑی بی بی نمازہ نہیں پڑھ دی کدو نماز پڑھنی ہے ہوتے شیطان بھی جھگڑے آئے آئے اپنے اعمال وال بیکھو اپنے کردار وال بیکھو نماز کتنا بڑا ہتھیار ہے فرمایا سونے ہو یا ایوہ المزمل بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس کانت لهم جنات الفردوس نزلا حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماں اور بہنوں اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے جس نے مینوں تہانوں دین دی نسبت نال اس عظیم دینی درسگاہ دے اندر مل بیٹھن دا موقع فراہم فرمائے دنیا دے اندر دنیا گزارن واسطے انسان نو دنیا دی دولت دی ضرورت ہے دنیا دی دولت ریال یورو ڈالر پیسہ روپیہ اس شکل دے اندر موجود ہے جدے کل روپا پیسہ ہے او دنیا دی اور دنیا دیاں آسانیاں نو خرید بھی رہے ہے اور انہاں تو لطف اندوز بھی ہو رہے ہیں اور ایک جہان آخرت ہے جس جہان دے اندر بھی ایک دولت ہے اور اس دولت تو بغیر اس جہان دے اندر بھی چارہ نہیں اس دولت دا نام نیکی ہے جویں دنیا دے اندر ساڈا لباس ساڈا کھانا پینا ساڈی سواریاں اور ساڈے کار اور کار دے اخراجات پیسے تو بنا نہیں چل دے یا سانو میسر نہیں آدے بے ہی اسے طرح آخرت دے اندر بھی نیکیاں تو بغیر کوئی چیز نہیں ملے گی جنت اور جنت دے سب آسانیاں انہاں دی قیمت ایک نیکی ہے نیکی بہت بڑا خزانہ ہے نیکی بہت بڑی دولت ہے نیکی ایک ایسا عمل ہے کہ سارے خزانے اور دولتاں ختم ہون دے باوجود نیک اعمال اگر بندہ کردہ روے خالص نیت نال اور ریاکاری تو بچ کے او قبر چ بھی انہوں فائدہ دیندے نے اور آخرت چ بھی فائدہ مند ہے سورۃ البقرہ دی آیت نمبر 177 دے اندر اللہ رب العزت نے 16 نیکیاں دا ذکر کیتا ہے 16 چیزاں نو اللہ نے نیکی قرار دیتا ہے کہ اے عمل جڑا بندہ کردہ ہے او بندہ نیکی حاصل کر لے گا لو اپنی بات دا آغاز رب دی پاک کلام تو کرنے ہیں میرے تے تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہو رہے ہیں عربی دے اندر نیکی نو البر کیا جاندہ ہے فرمایا نیکی قرآن پاک دے اندر البر لفظ بھی 8 مرتبہ آیا ہے
شاید اللہ نے انہوں 8 مرتبہ لے آندہ اس وجہ تو ہے کیونکہ جنت دے دروازے بھی 8 نے، نیکیاں کرنے والے ہی جنت دے دروازے آنچو داخل ہونگے۔ فیرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہو رہے ہے۔ فرمایا لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ اس آیت دا شان نزول اور شان زمانہ ہے۔ یہودیاں نے اس بات نو عام کر دیتا ہے کہ مسلمان پہلے منہ بیت المقدس وال کر کے نماز پڑھیا کر دے سن، ہون انہاں نے اپنا چہرہ بیت اللہ وال کر لے ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دل دی خواہش سی کہ اسی اپنا قبلہ بیت اللہ بنا لئیے۔ اللہ ساڈا قبلہ بیت اللہ نو بنا دے وے تے نبی پاک دا آسمان وال اٹھیا چہرہ اللہ نے اس التجا نال پورا کر دیتا۔ فرمایا سونےو تسی اپنا چہرہ آسمان وال اٹھایا ہے، اسی تو آڈے دلان دے خیالات نو جان کے تو آڈا قبلہ بیت المقدس تو بیت اللہ بنا دیتا ہے، کیونکہ تو آڈا چہرہ بڑا آلہ ہے اور اسی اس چہرے دی لاج بڑی رکھنے وہ افضل تے آلہ چہرہ، افضل تے آلہ چہرہ اے ساری خدائی تھی تھم ہنانا رنا جس دی جدائی تھی کنکران کلمہ پڑھیا دل دی صفائی تھی ہے نام مبارک جس دا ورد سمسام دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ رب العزت نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ۔ لوگاں نے اس گل نو ہی نیکی سمجھ لے ہے کہ منہ مشرق والوے منہ مغرب والوے ساریاں نیکیاں اس کام دے اندر ہی نہیں پئیاں ہوئیاں، بلکہ جو دو بندہ ایسی جگہ تے کھڑا ہوئے انہوں قبلہ سمجھ نہ آوے وہ جدر بھی منہ کر کے نماز پڑھے فَأَيْنَمَا تُوَلُّوا فَسَمَّ وَجْهُ اللَّهِ۔ فرمایا جدر بھی منہ کر کے نماز پڑھے گا اسی انہوں ادھر ہی ملیں گے۔ لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ۔ فرمایا اس کام دے اندر کوئی نیکی نہیں کہ بندہ منہ مشرق وال کرے یا مغرب وال کرے، اگر نیکیاں کرنا چاہتے ہو سب تو بڑی گل
گل ہے کہ ایمان اپنے اللہ تے لے آؤ، اپنے اللہ دی توحید تے ایمان لے آؤ، او دی وحدانیت تے ایمان لے آؤ، اس مالک نو خالق نو اس مشکل کشا اور حاجت روا دستگیر اور غریب نواز نو اپنا الہ تے خالق من لو، اس اللہ تے ایمان لے آؤ تے امداز کیے ہے ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کے ہے فرما اطاعت کے لائق، چکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ، لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ، ایمان اللہ تے لے کے ہونا ہے اور کنج دا ایمان لے کے ہونا ہے۔ اے عرب دا علاقہ ہے اور عرب دے اندر ایک غلام نو خریدے آگے ہے، انسانہ دی منڈی لگ دی ہے، کیسا دور گزرے ہے، انسان نو خرید رہا ہے۔ ایک سردار نے غلام خریدیا، 9.5 درہم دا غلام خرید لیا، خرید کے جدو کر لے آمدنا تے غلام دا شجرہ نسب سامنے آیا، رنگ بھی کالا ہے، موٹے موٹے ہونٹاں والا ہے، آپ بھی غلام ہے، باپ بھی غلام ہے، ماں بھی غلام ہے، غلامی در غلامی زندگی گزارن والا سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ تے امیہ بن خلف کہندہ سودا بڑا مہنگا ہو گیا ہے، اگلے منڈی تے لے کے گیا نا تے 6.5 درہم بھی کوئی بلال دے نہیں دے رہا، بڑا لچڑ باری سی کہندہ نہیں سودا ویچنا، کاٹا نہیں کھانا، اس تو لکڑیاں بڑھوانے تے بکریاں چروانے۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اجے کلمہ نہیں پڑھیا تے بلال بکریاں پہ آچار دے، نبی پاک بلال دے کنی لگے، او بلال سونے بکریاں ہی چاری جاویں گا یا پیدا کرنے والے خالق نو بھی پہچانے گا یا اس مالک نو بھی پہچانے گا؟ پھر پہچان لب گئی بلال رضی اللہ تعالیٰ عنہ نو، بلال اڑ گیا پھر اس کلمے تے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ رب دی تنہائی اور آقائی تے اڑ گیا میرا بلال، رب دی وحدانیت دی دہائیاں دیندہ پھردہ میرا بلال۔ تے امیہ نو جدو پتہ لگا نا، امیہ کہندہ بلال کلمہ چھڑ دے ورنہ اسی تیرے نال بڑیاں سختیاں کرانگے۔ پھر کنی کو سختی کیتی ہے، اگ دے انگاریاں تے لٹایا گیا ہے، آج او اللہ نو چھوڑ رہے نے جنہاں نو پیسہ نہیں زیادہ مل رہا، او اللہ نو چھوڑ رہے نے جس نو رہن واسطے کار آلہ نہیں مل رہا، او ماں بہن بھی اللہ نو چھوڑ رہی ہے، جنو اولاد نہیں مل رہی، چند سال شادی تے گزر جان، اولاد لین واسطے اللہ نو چھوڑ دیتا جاندہ ہے، کر دے اندر پیسہ نہ آوے تے اللہ نو چھوڑ دیتا جاندہ ہے، در دیاں ٹھوکراں کھان واسطے انسان تیار ہوئے ہوئے نے اور انسان در تے پہ ٹھوکراں کھا رہے نے۔ بلال رضی اللہ تعالیٰ عنہ غلام ہون دے باوجود رب دی وحدانیت تے ڈٹ گیا تے امیہ کی کہندہ ہے بلال کلمہ چھڑ دے ورنہ آگ دے انگارے آتے لٹاوانگے۔ لٹایا گیا پھر آگ دے انگارے آتے وزنی پتھر سینے تے رکھ دیتا گیا اور ریت تے پتھرائیں اتے پھرن گسیٹ دے، ریت تے پتھرائیں اتے پھرن گسیٹ دے، نرم دل ویکھ ویکھ اکھیاں نے میٹ دے، ذرا نہ ترس کھاوے ٹولا کفار دا، نام محمد والا کال
جے ٹھار دا صلی اللہ علیہ وسلم تے امیہ بن خلف نے بلال رضی اللہ تعالیٰ نو تے سختیاں کیتیاں وہ بلال اللہ تے ایمان لے آیا من آمن باللہ والیوم الاخر نیکیاں کرنے والے دی پہلی خوبی ہے وہ اپنے اللہ تے ایمان لے کے ہوندے نے پھر میرا اللہ انہاں دا مول بھی پا دیندا ہے جدوں مکہ فتح ہویا سارے قریشاں نے مکہ کھڑے نے سرداراں نے مکہ کھڑے نے نبی دے یار تے صحابہ کھڑے نے بلکہ دوواں جہاناں دا سردار پیغمبر نیچے کھڑا ہے بلال دے کالے قدم رب نے بیت اللہ دی چھت تو بھی اچھے کر دیتے نے مول پایا ہے جنہیں رب وال نیکی کرم دا ارادہ کیتا رب نے اس بندے نو اچھیاں کر دیتا من آمن باللہ نیکی کرنے والے بندے نو چاہی دے اللہ تے ایمان لے کے آوے اور اللہ تے ایمان پورا پورا کامل تے اکمل تے یقین والا رکھے والیوم الاخر دوجی گل لے وے آخرت دے دہاڑے تے ایمان ہونا چاہی دے اگر بندے نو آخرت یاد نہیں نا میدان معاشر چ کھلونا یاد نہیں نا میدان معاشر دا میزان یاد نہیں میدان معاشر دیاں سختیاں یاد نہیں تائیں لوگ چور بنے نے تائیں ڈکیٹ بنے نے تائیں رازل بنے نے تائیں اپنی عزت دی حفاظت نہیں کر دے تائیں حلال و حرام دی حفاظت نہیں کر دے تائیں اللہ دے سامنے قیام تے رکوع نہیں کر دے کیونکہ انہاں نو حشر دے دیارے کھلونا یاد نہیں انہاں نو اللہ دے سامنے پیش ہونا یاد نہیں وہ آخرت جنہاں نو پول گئی ہے موت جنہاں نو پول گئی ہے قبر چ پینا جنہاں نو پول گیا ہے میدان معاشر جنہاں نو پول گیا ہے جس دن اپنے بھی پیغانے ہو جان گے جس دن نیکی دی قیمت دا مول پوے گا ایک نیکی تھوڑے گی اور بڑے اللہ کہے گا جا میرے بندے ایک نیکی لے آتے تینو جنت دے دئیے نیکی لین واسطے اپنے عزیز رشتے داراں دے بوئے تے جان گے ماں باپ کل جان گے پینا پراواں کل جان گیا کہ ایک نیکی دے دے ہو اتنی آسانیاں تے صلہ رحمیاں تواڈے نال زندگی تے کیتیاں آج ایک نیکی دی ضرورت ہے کوئی ایک نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا اس دن چھوٹی نیکیاں دی بھی قیمت پہ جائے گی بڑی نیکیاں دی بھی قیمت پہ جائے گی میں جنہاں نیکیاں کرنے والے نو اے ایمان ہونا چاہی دے اے خیال ہونا چاہی دے من آمن باللہ والیوم الاخر سب تو بڑی گل لے اللہ تے ایمان لے آنا ہے دوجی گل لے وے آخرت دے دہاڑے تے ایمان لے آنا ہے وہ آخرت تے پینی پینی ہے میدان معاشر تے آنا آنا ہے قبر چ جانا ہی جانا ہے انسان نے مٹی دے اندر مٹی ہونا ہی ہونا ہے آخر قبرہ شک ہونی ہی ہونی نے رب دے سامنے سوالاں دے جواب دینے ہی پینے نے اگر یہ چیزاں ذہن دے اندر بیٹھ جان وہ بندہ آخرت تے ایمان لے کے آئے گا وہ حشر دے دہاڑے تے ایمان لے کے آئے گا وہ بندہ نیکیاں کرے گا وہ بندہ نیکیاں وال قدم بڑھائے گا وہ بندہ عبادات دی طرف بھی جائے گا اور اپنی نیکیاں نو ضائع ہون تو بھی بچائے گا کیڑا جنو آخرت تے ایمان آ گیا فرمایا اللہ دے قرآن نے بل کتاب تیسری گل لے وے کتاباں تے ایمان لے کے ہونا ہے جیڑی آسمان تو اللہ نے کتاباں انبیاء تے نازل کیتیاں چار بڑیاں کتاباں اور انہاں ایک کتاب دے وچوں قرآن مجید ہے قرآن مجید نو پڑھنے والی طالبات دے سامنے میں ایک پیغام رکھنا چاہواں گا جیڑے قرآن دی تعلیم تو دور نے انہاں دے سامنے بھی ایک پیغام رکھنا چاہواں گا قرآن اتنی عظیم کتاب ہے قرآن اتنی اعلیٰ کتاب ہے قرآن اتنی روشن کتاب ہے قرآن اتنی بلندی تے انسان نو لے جان والی کتاب ہے کہ جدوں تک قرآن نہیں نہ آیا نبی پاک دی پہچان محمد بن عبداللہ ہے جدوں قرآن ملے آئے آپ محمد بن عبداللہ تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بن گئے اے غار حرا دے اندر پہلی بئی لے کے آسمان تو جبریل آئے نے علیہ السلام کہندے نے اقرا
پڑھیے. آپ نے فرمایا میں پڑھیا ہویا نہیں. جبریل علیہ السلام پھر کہہ رہے نے اقرا پڑھیے. آپ نے فرمایا میں پڑھیا ہویا نہیں, میں اپنے خطابت دے ذوق دے اندر کہنا چاہنا وا. جبریل علیہ السلام کہندے ہونگے سونےو جڑے نہیں نہ پڑھے ہوئے اے کتاب ایڈی آلہ ہے انہاں بھی پڑھنی, انہاں نو بھی پڑھنی پینی ہے. آپ نے فرمایا میں پڑھیا ہویا نہیں. فرمایا اے کتاب اتنی آلہ ہے اے تے توانو پڑھنی پینی ہے, اے تے پڑھن والی کتاب ہے تے لازم پڑھنی پینی ہے. فرمایا جبریل 3 آیتاں 5 آیتاں یا 7 آیتاں جو لے کے آیا. اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم. سونےو قرآن پڑھو نا, اپنے اللہ دا نام لے کے آغاز تے کرو. سونےو اسی رب تواڈے سینے دے اندر اس قرآن نو اتارے گا. اس قرآن نو پڑھنا ضروری ہے, اس قرآن دی تعلیم ضروری ہے, اس قرآن دا علم ضروری ہے, اس کلام دی روشنی دنیا تک پھیلانا ضروری ہے. نہیں سمجھے تے غور کرنا. اے قرآن مجید دا نسخہ جو ساڑھے ہتھاں دے اندر آیا ہے, اس تو باہر ایک گتا لگا ہویا ہے. اس گتے نو دکاندار نے قرآن نال جوڑے ہے. وہ ایک گتا توڑی دا بنے ہے. توڑی اسی اپنے جانورانو چارے دے اندر ڈالنے آ, کوئی ہوگی حسیت نہیں ہوندی. ٹیر کم دے توڑی دے لگے ہوندے نے. اگر توڑی دا گتا بنے آ, دکاندار دی مرضی نال قرآن نو اپنے سینے چ جمع کر لوے اور کبے قرآن دے اوراق نو بول بول کے میں تیرے نال اپنی مرضی نال نہیں جڑیا, میرے دے اندروں سوئے ٹپا کے دکاندار نے جوڑے آئے. تے قرآن کہندا کوئی گل نہیں, تو اپنے سینے چ مینوں جگہ دیتی ہے, میں تینوں بلند کر دیاں گا. کنہ کو بلند ہویا ہے. قرآن دے اس گتے دی بھی کوئی توہین نہیں کردا. توڑی دے اس گتے نو بھی میں لوگ چم دے ویکھے نے, اونوں صاف کر دے ویکھے نے, اونوں بوسا دین دے ویکھے نے, اونوں سینے لاؤں دے ویکھے نے. کیوں قرآن دا نال جڑن والا توڑی دا گتا قرآن نو اپنے سینے چ جگہ دے وے, او بلندے اگر اشرف المخلوقات سینے چ جگہ دے وے او بھی بلند ہے, او دا بھی شان بڑا اونچا ہے. نہیں سمجھے غور کرنا. قرآن ایسی کتاب ہے جن نے بھی پڑھی ہے انہیں دنیا تے سرداریاں کیتیاں نے. آج تک ریکارڈ قائم ہے انہاں لوگاں دا جنہاں نے قرآن لکھے آئے فی صحف مکرمہ مرفوعات مطہرہ بی ایدی سفارہ. یہ انہاں ہتھاں دی قسم میرا رب چک رہا ہے, انہاں ہتھاں دا ذکر میرا رب کر رہا ہے جنہاں نے قرآن لکھے ہے. وہ ہاتھ بڑے آلہ نے, اللہ وہ ہاتھ جو بڑے آلہ سن تو انہاں بندیاں پھر شان کی دیتا. فرمایا آدھی دنیا دا میں انہوں حکمران بنا دیتا ہے. دنیا دے سروے کر لو, بڑا بڑا علم لے کے حکومتہ کرنے والے ڈیفالٹ ہو گئے, ملک جڑے قرضے دے اندر چلے گئے. آج تک حکومت کامیاب نہ ہو سکی. جناب سیدنا امیر معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ دا آج بھی ریکارڈ قائم ہے. 64,65,000 مربع میل تے جنہیں حکمرانی کیتی ہے. وہ کاتب قرآن ہے, وہ قرآن لکھن والا ہے, وہ قرآن پڑھن والا ہے. نہیں سمجھے غور کرنا. صحابہ دے وچوں بڑیاں نو مقام ملے آئے, پر جنہیں قرآن جوڑے آئے جیڑا ناشر القرآن ہے, جنہیں قرآن پڑھ دیاں اپنی جانے آفری کر دیتی. جنہیں قرآن دی تلاوت کر دیاں جامع شہادت نوش کر لیا. وہ امیر المومنین, وہ دماد پیغمبر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ناشر القرآن ہے. اور 44 لاکھ مربع میل دی اللہ نے سرداری دی پاک جناب عثمان دے سر تے رکھی ہے رضی اللہ تعالیٰ عنہ, کیونکہ ایک قرآن ہے اور اس قرآن نو پڑھنا ضروری ہے. میں سوال کرنا چاہوں گا, ساڑھے کران دے ماما پہنا بھی سنا نائیاں نے, میرے اس پیغام نو اپنے دل و دماغ دے اندر بٹھا کے لے کے جایا جے. سال بیت گیا, رمضان گزرے نو, ایسے کرتے اندر افراد موجود نے جنہاں نے پچھلے رمضان تو
اس رمضان تک قرآن پاک نو ایک جگہ تو اٹھا کے دوجی جگہ بھی نہیں رکھیا. کھولنا تے بڑے دور دی گل ہے, پڑھنا تے بڑے دور دی گل ہے, انہاں نے قرآن نو اٹھانا بھی پسند نہیں کیتا. ساڈے گھراں دے اندر قرآن دی آواز نہیں اوندی تاں ہی تے نحوست ہے. ساڈے گھراں دے اندر بیماریاں پریشانیاں تکلیفاں دی وجہ کی ہے کیونکہ اسی اللہ دی کتاب وال نہیں آ رہے. ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونے ہو سارا واقعہ سنایا نا, میرا بیٹا نال سویا ہویا سی, سواری نال بنی ہوئی سی, سواری اچھلنا شروع کر دی سی. جدوں میں تلاوت شروع کرنا سا, میں تلاوت قرآن دی بند کرنا سا, سواری اچھل کود بند کر دیندی سی. سونے ہو میں آسمان وال ویکھے ہے کچھ روشن کمکمے آسمان وال جا رہے سن. فرمایا ابو موسیٰ اشعری پیارے اگر تو قرآن دی تلاوت کردا رہندو تیرے کاران والے آسمان دے نورانی فرشتے آنو مدینے والے اپنی اکھاں نال ویکھ لیندے. والکتاب اس کتاب دے اوپر بھی ایمان لے کے آنا ہے, اس کتاب نو پڑھنا بھی ہے. یہ کتاب آلہ ہے, اس کتاب ایک ایک حرف کلمہ رب نے بنایا ہے. اس کلمے نو اے دے ورد نو اے دی تلاوت نو اللہ انسانہ دے سینیاں نو روشن کر دیندا ہے. یہ کتاب کتنی آلہ ہے. قرآن سوام بیکار ہے تو, قرآن سوا ویکھے دنیا تے او لیول دا سلیبس اٹھا کے بڑا بڑا سلیبس لوگاں نے اپنے والو اللہ لکھے آئے. اگے ایک وقت سی جدو اسی پڑھنے ساں ادوں لوگ کتاباں بستہ اپنی کمر تے پا کے چل دے سن. او بستہ دستا سی بھی جنہ بھی کتاباں دے پیچھے تسی بھج لو انہیں رہنا تواڈے تو پیچھے ہی ہے. قرآن پاک دی تعلیم حاصل کرنے والا بچہ ہوئے وہ مسلمان دی بیٹی ہوئے وہ اپنے سینے نال قرآنی قائدہ نورانی قائدہ اور قرآنی نسخہ لگا کے چل دیئے. عقل مند بندے اس تو اگے نہیں جان دے, اس تو پیچھے پیچھے چل دے نے. ایک قرآن دا واضح پیغام ہے, اگر قرآن نو لے کے علم حاصل کرو گے قرآن آگے آگے تواڈی رہنمائی کرے گا. ورنہ دنیاوی کتاباں اگے کمر تے ہوندیاں سن, انسان تو پیچھے ہوندیاں سن. ہن بچے بیگ تروئی پھر دے نے نال, انہوں نے ٹائر لگے نے اور نال نال کسیٹی پھر دے نے. جیڑا علم نال نال کسیٹنا پوے اس علم تے بھی توجہ دی ضرورت ہے. جیڑا علم انسان کو اگے اگے دنیا چ روے, رہنمائی کرے, تربیت کرے, انسان دی نیکیاں چ اضافہ کرے, انسان دی سوچ نو پاک کرے, انسان دا سینہ پاک کرے. تائیں تے کیا قرآن سوا بیکار ہے تو, بد عملہ بد کردار ہے تو. اے قرآن حکیم نورانی ہے نبض دکھا بیمار ہے تو. اے قرآن نورانی شیشہ تے جو سیدھی راہ دکھلاوے, جیڑائی اس تے عمل کماوے تے سیدھائی جنت جاوے. کھول کے کان سن لے میری پینانی, پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی. صدا اس جہان بیٹھ نہیں رہنانی, آج یا کل موت سر اتے آئی. فرمایا والکتاب کتاب دے نال ایمان لے کے آنا ہے اور اس کتاب نو پڑھنا بھی ہے, یہ نو پڑھ کے رہنمائی بھی حاصل کرنی ہے. والنبیین نیکیاں کرنے والے اور نبیاں تے ایمان لے کے آنا ہے. جتنے بھی اللہ دے اولو العظم پیغمبر نے سب تے ایمان لے کے آنا ہے. وآت المال علی حبہ ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل. مال دی محبت نو اپنے اوپر ہے بھی نہیں کرنا. اگر اللہ مال دے دے ذوی القربى
اپنے عزیز رشتہ داراں دا بھی خیال کرنا ہے والیتاما والمساکین یتیمہ مسکینہ دا بھی خیال کرنا ہے سوال کرنے والے سائلین دا بھی خیال کرنا ہے عزیز رشتہ داراں دا کنہ کو خیال کرنا ہے کنی کو انہاں نال ہمدردی کرنی ہے کنہ کو انہاں دے نال محبت دا پیار کرنا ہے کنہ کو انہاں دے اوپر خرچ کرنا ہے اگر مشکل دے اندر رومن نہ پڑا تے انہاں تے خرچ کرید ہے اے نہیں ایک پین دے پرستے اندر 8 بینکاں دے ٹی ایم کارڈ نے تے دوجی پین لوکاں دے پانڈے ماج دی پھر دیئے او تے بچے لوکاں دی چاکری کر دے پھر دینے نہیں ذوی القربا نیکی کرنی ہے کتنی کو نیکی کرنی ہے ایک بندہ خط لے کے مدینے پہنچے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے خط رکھ دیتا ہے جدو خط رکھے آنا آپ نے قاصد دے آئے ہوئے خط نو پہنچے قاصد حضرت چٹھی پڑھام دے ہاشمی مکی رو رو عرضاں سنام دے مکے وچ کال پیا لوکی کرلام دے کر لئیے کنک بند مرضی یمنی سردار دی او ماما میں کھیاں مدتاں گزر گئیاں جنہ دا پکیا سالن کئی کرا تک جاندہ سی انہاں ماما نو ویکھیاں مدتاں ہو گئیاں نے جنہ دے کرو پھل لوکاں دے کر جاندہ سی افطاریاں لوکاں دے کر جاندیاں سن مساجد چ بھی جا رہیاں نے مدارس چ بھی جا رہیاں نے آنڈ گوانڈ بھی چیزاں جا رہیاں نے لوگاں دے گھراں دے اندر کھانے تقسیم ہو رہے نے اپنے عزیز رشتہ داراں نو ایک چولہے تے بٹھا کے کھلایا جا رہا ہے ہن تے اللہ معاف کرے 4 پرونے گھر وڑ جان گھر والے کچن دا اونجی کنڈا لا کے بیٹھے رہندے نے بھی یہ پرونے جان تے روٹی شروع کریے یہ جان گے تے اسی کھاواں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خط سنے ابھی کتھوں آئے ہو مکے چو خط لے کے آئے ہیں تو اڈا ددیال خاندان جنہاں نال ساڑی بندی نہیں ساڑی کوشش ہوندی ہے اپنے ددیال خاندان نو ذلیل کرم دی انہوں رسوا کرم دی انہوں لوکاں دے سامنے پست کرم دی ساڑی پوری کوشش ہوندی ہے نبی پاک رو رو کے چٹھی سنی راہبر جان دے فوراً سماما بلے خط لکھام دے بعد سلامہ سنی دوستا میرے میں سنے اناج مکے جامن دی گھیریا سن کے چٹھی ساڑی لامی نہ دیریا فوراً تو گلہ پیج مکے دیار دی جیڑی گل میں سمجھانا چاہنا عزیز رشتہ داران دا کنہ حق ہے اپنے خونی رشتہ داران دا کنہ کو حق ہے ایک خاندان نو جوڑن واسطے کتنی وڈی قربانی دینی پہندی ہے نبی پاک کہندے نے لکھو سماما والخط اور ایک گل میں چیڈ کر دے ہو سماما کنہ دی کنک بند کیتی ہو کنہ نو پوک دے اندر رکھے آئی اور کنہ تے پوک مسلط کر دیتی ہو کنہ دے بچیاں نو روائے آئی کنہ دیاں بیبیاں پوک دی حالت دے اندر نے اے حرم دے گوانڈی پاس کعبے دے جیڑے نے اے پاویں نی کافر پر داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے پوکھ الیرے نے ایڈا نہیں گسا چنگا عادت ابرار دین سماما بن اسال یار گلہ پیج دے اے میرے عزیز رشتہ دار نے اے میرے خونی رشتہ دار نے اور قرآن نے بھی اس گل نو واضح کیتا ہے پرانو کوچ سٹن والے آج کر ایسی اپنے دیوران دو تانی کر وڑن دن دے اے ساڑی دکان تو سڑ دینے ساڑے مکان تو سڑ دینے ساڑے کاروبار تو سڑ دینے انہاں دے بچے سانو بیک کے اچھا نہیں سمجھ دے اے پرانو کوچ سٹن والے اور کھوٹے سکیاں دے عوض بیچن والے بھی پرانے اور انہاں پرامان دے ظلم دی وجہ تو منڈیاں دے اندر میرا یوسف علیہ السلام مقدارے ہے انہاں پرامان دے ظلم دی وجہ تو 40 برے اپنے باپ تو دور رہے انہاں پرامان دے ظلم دی وجہ تو جناب یوسف علیہ السلام نے جیل کٹیے تے آج پرا دربارے مصر دے اندر آئے نے پوشاکاں بڑیاں بسیدہ نے اور پوکھ مسلط ہوئی ہے چہرے تو پوکھ نظر آ رہی ہے تے آمدنے یا ایوہ العزیز مسانا و اہلنا الزر و جئنا ببزات مزجات و اوفلنا الکیل
وتصدق علینا، جناب یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے، او عزیز مصر پیسے تھوڑے لے کے آئے ہیں تے گلہ بوتا چاہیدہ ہے، ساڑھے کول کھان والے بوتے نے پر گلہ خریدن واسطے پیسے بڑے تھوڑے نے۔ رے آنا گیا جناب یوسف تو علیہ السلام، اللہ تو پوچھیا سونے ربا میں ویکھے نہ مصر دا وزیر اعظم تے میرے پرا اسے مصر چ فقیر بنے کھڑے نے، سونے انہاں ظلم کیتا ظرف انہاں دا سی، اسی تے انہاں نال زیادتی نہیں کرنی، اے سوچ بنانی ہے عزیز رشتہ داراں نال ہمدردی کرم دی، انہاں دا ظرف ہے او زیادتیاں کرن، ساڈا ظرف ہے اسی انہاں نال محبت کرانگے، انہاں دا ظرف ہے او ساڈے تے جادوآں دے وار چلاون، ساڈا ظرف ہے اسی انہاں نال محبت نال پیش آوانگے، ہوے گا کی میرا رب انہاں دے سامنے دیوال رحمت دی حال کر دے گا اور ساڈا نقصان نہیں ہو سکے گا۔ فرمایا والیتاما والمساکین، یتیمہ مسکینہ تے خرچ کرنا بھی نیکی ہے، یتیمہ تے مال لٹانا بھی نیکی ہے، یتیمہ آج وقت عید دا قریب آ رہے ہیں کہ یتیمہ نو دو دکھڑے ہو رہے نے، دو غم نے انہاں دے اوپر، ایک تے انہاں دے باپ دی جدائی دا غم میں، دوسرا پوکھ دا غم میں، ایک باپ دی جدائی دا غم میں، دوسرا کپڑے نہ ملن دا غم میں، ایک باپ دی جدائی دا غم میں، دوسرا جوتے نوے نہ ملن دا غم میں، ہندہ کیے محکمے اور سوسائٹی دے اندر اپنے بچیاں نو بندے لے کے بازار جاندے نے اور ماما اور باپ انہاں نو جوتے پسند کرواندے نے، وہ یتیماں نو سیل چو خریدے جوتے نہ انہاں دے کر پہنچایا کرو، میرا پیغام لکھ لو میری ماں پہنو، انہاں نو بھی پیسے دین دا پورا حق دیو، وہ بھی اپنی پسند دے جا کے بازاروں شاپنگ کر لین، اگر تواڈا بچہ 5 دفعہ جا کے سوٹ پسند کر سکتا ہے، یتیم نو اتنا تے حق ہونا چاہیے، اتنا تے انہاں دے اوپر خرچ ہونا چاہیے۔ والیتاما والمساکین وابن السبیل، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کنہ کو خرچ کیتا ہے، آپ فجر دی نماز پڑھا کے نکلے، سامنے ٹیر لگا ہویا ہے، میرے پیغمبر بہ گئے، لوگانو تقسیم کری جا رہے نے، حتیٰ کہ شامہ پہ گئیاں، آپ نے چندر انج جھاڑی تے فرمایا اللہ تیرا نبی خالی ہاتھ آیا سی تے خالی ہاتھ جا رہے آئے، یہ لگا مال دا ٹیر اسی سارا تقسیم کر دیتا ہے۔ ایک بندہ سہراج چلتا جا رہے ہے، انہیں دروازہ کھٹکھٹایا، مائی باہر نکلی، انہیں کیا سردی بھی بڑی لگی ہے اور پوکھ بھی بڑی لگی ہے، انہیں ایک چادر اٹھائی، انہوں دے چھڑی، 3 کھجوراں اٹھائیاں، اور جو ہے وہ ہی دینا ہے ہی 3 کھجوراں سن، اس سوال کرنے والے سوالی نو دے دیتیا، اتوں دا خامد آ گیا، انہیں کیا محنتاں میں کراں، مزدوریاں میں کراں، مشقتاں میں کراں، تے تینوں کار سلامت رکھن دی جانچ نہیں آنی، تو ورتائی جا سارا مال، انجی لوگاں نو چک کے میرا کر دے جا۔ غامد بھی رات سو گیا، اچانک اٹھے آنا، بی بی پوچھ دیئے کی بنے خیر ہے، کہندہ ایک خواب میں نظر آیا، خواب دے اندر اچانک میدان معاشر قائم ہو گیا ہے، انج سورج سوا نیزے تے آیا کھڑا ہے، اچانک آواز چھوڑ دی ایک چادر آئی ہے، انہیں آ کے میرے اوپر سایہ کر لے آئے، پر اس چادر دے اندر 3 سوراخ نے، انہاں 3 سوراخاں تے اچانک آندی ایک کھجوراں 3 پہ گئیاں، او بھی انہاں چوان والی تپش بھی کم ہو گئی، میں ایک کم سین ویکھ رہا سا، گھبرا کے اچانک اٹھیاں، انہیں ساری گل دسی، اللہ والے او میں جو آن والے سوال کرنے والے سائل نو خرچ کیتا ہے انہوں دیتا ہے، او بخامد کہہ نگا میرے بوے تو آج تو بعد میرے کوئی سوالی خالی نہیں جانا چاہیے، ہاں ہووے حقدار، ہووے توحید پرست، ہووے پیشہ ور نہ ہووے، جدو بوے تے آ جائے انہوں خالی نہیں موڑنا چاہیے، پیشہ ور فقیر ہووے، اللہ نو نام منن والا ہووے، در در
کرتے شرک کے اندر ڈبیا ہویا ہوئے انہوں مال نہیں دینا چاہیے دا۔ صدقہ کتنی بڑی اہمیت دا حامل ہے، خرچ کرنا اللہ دے رستے دے اندر۔ کس طرح بندے دیاں غیبی مدہ ہوندیاں نے، صحیح البخاری دی روایت ہے، ایک بندہ چلدا جا رہا ہے، چلدا چلدا صحرا دے اندر، اچانک آسمان تو آواز آئی کہ فلاں دے بدلو، فلاں دے باغ نو پانی نال سیراب کر دیو۔ انہیں اگے ویکھیا بندہ کوئی نہیں نظر آندا، انہیں پیچھے ویکھیا دائیں ویکھیا بائیں ویکھیا کوئی بندہ نہیں، آواز کتوں آ رہی ہے؟ پھر سنی تے آواز آسمانہ تو آ رہی ہے۔ ویندیا ویندیا ایک بدلی ادھروں آئی ایک بدلی ادھروں آئی، بدل جڑتے چلے گئے اور بدلہ نے چلنا شروع کر دیتا۔ اے مسافر بھی بدل دے نیچے نیچے چلتا جا رہے ہیں۔ ایک پہاڑی دے اوپر بدلہ نے وسنا شروع کر دیتا، پانی نے نیچے جانا شروع کر دیتا۔ اے پانی دے نال چلدا جا رہا ہے۔ ایک بندے کول پہنچیا جیڑا باغ دے اندر اپنے باغ دے نکے پہ آسیدے کر دے، انہیں کئی موٹے تے رکھی ہوئی ہے اور پانی پہ لا رہا ہے۔ انہیں کہا بھائی تیرا نام کی ہے؟ انہیں اوہی نام دسیا جو اے آسمان تے سن کے آیا سی۔ کہندا میں تیرا نام آسمانہ جو سنیا ہے، انجنج بدل آئے نے، انجنج پہاڑ تے وسے نے، اتھو پانی رڑیا تے تیرے باغ تک پہنچے ہے، تیرا کیڑا عمل ہے؟ انہیں کیا عمل تے بڑا کوئی نہیں، اے باغ دا جدو پھل تیار ہو جاندہ ہے، جیڑی کمائی اسی پوری کر لینے آ، ایک حصہ باغ تے خرچ کرنے آ، ایک حصہ اسی اپنے گھر لے جانے آ، جیڑا تیسرا حصہ ہے وہ اسی اللہ دے رستے دے اندر خرچ کرنے آ، وہ اسی حق داراں تے خرچ کرنے آ۔ جدو حق داراں تے خرچ ہو جاندہ ہے تو تے وہ پہاڑ ویک کے آیا ہے جتھے بدل وسے نے، تو وہ بدل ویک کے آیا ہے جنہ چو پانی گرے آئے، تو وہ نالا ویکھے آئے جدے چو پانی بہ کے تو تک آیا ہے۔ میں آج تک بدل واسطے نہیں ہو ویکھے، میں وہ پہاڑی دی چوٹی نہیں ہو ویکھی، پانی دی جدو ضرورت ہوندی ہے میں نکے سیدھے کرنا وہاں باغ سیراب ہو جاندہ ہے۔ والیتاما والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب واقام الصلاة وآت الزکاة۔ نماز قائم کرو، نماز بھی نے کیے، نماز پڑھنا بھی نے کیے۔ کیسی گل ہے، رمضان دے 20 روزے ہون والے نے، 19واں روزہ اپنے اختتام نو پہنچن والا ہے، ہجے بھی ایسے بد نصیب نے جڑے نماز نہیں پڑھ دے۔ وہ ہون تے سوچو نا جڑے اس کام نے توانو نماز تو روکیا ہویا سی، وہ شیطان تے بن دیتا گیا ہے، وہ دے بنن دے باوجود کیڑی ایسی نحوست ہے جیڑی توانو نماز نہیں پڑھن دین دی، جیڑی مسلح تے نہیں کھلون دین دی، جیڑی رب دے سامنے کے عام نہیں کرم دین دی، جیڑی رب دے سامنے توانو نماز، وہ ایتے مہینہ ہی نماز آن ہے، من سام رمضانن ایمانا و احتسابن، ایتے مہینہ روزے آن دا، من کام رمضان، ایتے مہینہ ہی قیام کرنے والا ہے۔ اس مہینے دے اندر جیڑا بندہ نمازہ نہیں پڑھ دا، کدو نمازہ پڑھے گا؟ جیڑی بی بی نمازہ نہیں پڑھ دی، کدو نماز پڑھنی ہے؟ ہوتے شیطان بھی جکڑے ہویا ہے۔ اپنے عمال وال بیکھو، اپنے کردار وال بیکھو، نماز کتنا بڑا ہتھیار ہے۔ فرمایا سونے ہو یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اگلی سورت یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر، اپنے رب دا نام لے کے کھڑے ہو جاؤ۔ اللہ جی کھڑے ہو کے نبی پاک کی دینے کرنا کیے، فرمایا نصفہ او انقص منہ قلیلا، آدھی رات نو بھی آدھیاں کر کے میرے سامنے قیام کرنا ہے۔ کیوں؟ اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتحجد بہی نافلۃ لک عسیٰ یبعثک ربک مقاما محمودا۔
سونے اور نماز قائم کرو گے آدھی رات اٹھ کے میرے سامنے کھلوو گے کل دن قیامت دے میدان معاشر چ سب تو اچھا مقام مقام محمود ہے اس تو اچھا مقام کوئی نہیں نمازاں پڑھنے والے سانو ایڈے پیارے نے سونے اور نمازاں ایڈیاں سانو چنگیاں لگتیاں نے اگر تسی قیام رات دا لازم پکڑ لو گے اسی او اچھا مقام بھی تو آڈے قدمہ تو نیچا کر دے آنگے وہاں لذت دی رات قیام اندر واوا کوٹنی پاک کلام اندر نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو واللزت دی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے اگے رونے دی او دا رو رو عرش ہلا دے تو واقام الصلاة وآت الزکاة والموفون بیاہدہم اذا آہدو گلہ اینڈ والیاں کریے تے گل مکائیے والصابرین والبأسائی والزرائی وحین الباس صبر کرنا ہے صبر کرنا بھی نیکی ہے کنہ کو صبر کرنا ہے فرمایا میرے ایوب علیہ السلام تے دکھ آیا ہے انہیں صبر کر کے بخایا ہے اور او دے نال او دی بیوی جو او دے نال رہی ہے اس دکھ اندر اس پریشانی اندر اس غم اندر اس بیماری اندر اس غربت اندر انہیں صبر کر کے وکھایا ہے وہاں ویلا کر کے نہیں وکھایا صبر دا دامن نہیں چھوڑیا صبر تو اپنے آپ نو دور نہیں کیتا ہمیشہ صبر نال چمڑی رہی ہے او بی بی تے اسی مول پا دیتا ہے اسی نبی ایوب نو بھی دوبارہ علیہ السلام نو صحت بھی دیتی ہے تندرستی بھی دیتی ہے نالے آسمان تو سونے دی ٹڈیاں برسا کے مالا مال بھی کر دیتا ہے تے اس بی بی رحمانو جنہیں نبی ایوب علیہ السلام نال صبر دے نال وقت گزاریا ہمت نال وقت گزاریا صبر باویلے دا نام نہیں ایسیاں بی بیاں بھی نے جنہ دی آواز کدی کسے نے نہیں سنی ہوندی جدو خم ہوندہ ہے کئی کرا تک انہاں دیاں رول دیاں آوازاں جاندیاں نے انہاں دے دکھڑے لوگاں دے سامنے پیش کیتے جاندے نے ناؤ میری او ماں پہنو پریشانی آ جائے دکھ آ جائے مصیبت آ جائے غربت آ جائے بیماری آ جائے اولاد دی پریشانی آ جائے کاروبار دی پریشانی آ جائے صبر دا دامن نہیں چھڑی دا صبر بندیاں دی اللہ کانڈ نہیں لگن دیندہ صبر کرن والیاں دا اللہ مول پا دیندہ ہے چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی لڑائی ہو رہی ہے صبر نہ ہون دی وجہ تو کاڑو چر رہے نے صبر نہ ہون دی وجہ تو اس بے صبری نے خاندان توڑ دیتے رشتے توڑ دیتے رشتیاں دا عدب ختم کر دیتا پر صبر کے دا نام ہے اور صبر والیاں دا مول میرا مالک ہی میں پاندہ ہے وہ چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی صابران دی لڑی برا ہیم محبوب دی کہ ایوب تمہیں لے جا طلاق نی چلی جا پہ کے چھوڑ میرا ساتھ نی رواں میں آپ رجی میں رکھے رب پاک نی تو تے تکلیفاں چاویں نہیں سنیا چمائی رحمت چانگران نے ماریاں بے رب دیا حبیبات تو صدقے میں واریاں چھڑ کے جو چلیاں گئیاں او ساریاں کھٹے آئے اونا کچھ نائی حضرت میں زخمہ تھی منہ نک نہ وٹا اے کراہت بدبوا حضرت جو تساں سنام دے ایک کراہت بدبوا حضرت جو تساں سنام دے عاشق بدبوا پیچھے چھٹ نہیں جام دے تو آڈی بیماری اللہ مینو لگام دے میں راضیاں لگے میرے تائیم
حضرت میں زخمہ تھی منہ نک نہ وٹانگی روح نال پیڑ ہوئی جیب نال چھٹانگی کر کے خدمتاں جنتاں پئی کھٹانگی اللہ لے آندہ موقع میرے تائیں والصابرین فرمایا صبر دا دامن نہیں چھوڑنا صبر کرنے والے دا مول میرا رب پا دیندہ ہے اولائک الذین صدقوا واولائک هم المتقون فرمایا اے 16 کام بی بی کرے او متقی ہے بندہ کرے او متقی ہے عورت کرے او متقی ہے ان المتقین فی جنات و نہر فرمایا متقی لوگاں واسطے اسی اپنی جنت تیار کیتی ہے صالح عمل کرنے والے لوگاں واسطے اسی اپنی جنت تیار کیتی ہے اور اس جنت دے اندر اسی نانو پروٹوکول دیاں گے اس جنت دے اندر ہمیشہ نانو زندگی دیاں گے اس جنت دے اندر ہو جان گے جیڑے نیکیاں کمان والے اور نیکیاں کمان والے آدھا مول اسی پاواں گے کہ جنت دے اندر اسی انہوں اپنا دیدار کرواواں گے رب دا جدو دیدار ہو گیا مول پہ جائے گا انہاں پریشانیاں دا انہاں تنگیاں دا انہاں ازمائشاں دا انہاں غربتاں دا اے سارا کام چھڑ کے نیکیاں کرم دا نمازاں پڑھم دا قرآن دا علم حاصل کرم دا قرآن دی تلاوت اپنی زبان تے جاری رکھن دا اے مول پہ جائے گا اور اوہی لوگ کامیاب نے جنہاں نے نیکیاں نال زندگی گزاری ہے نیکیاں والے ہی کامیاب نے اگر نیکیاں نہ کرنے والے نبی نوح دی بیوی ہے نیکی نہیں کی تھی انہیں بھی جہنم ٹر جانا ہے اگر نبی دے نال رہ کے بھی نیکیاں نہ کرن انہاں دا ٹکانہ بھی جہنم ہے دوروں آکے نبی دا کلمہ پڑھ کے نال رہ کے نیکیاں کرن انہاں دا ٹکانہ جنت ہے اور انہاں دا مقام بلند ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا معراج دی رات میں جنت قرآن پڑھ دے بندے دی آواز سنی میں کیا ہے کون ہے جو قرآن پڑھ رہے ہیں جنت جناب جبریل علیہ السلام فرمان لگے سونے ہو اے حارثہ بن نعمان ہے جو قرآن تے زمین تے پڑھ رہے ہیں اے دی آواز جنت دے اندر آ رہی ہے اے دیاں دو خوبیاں نے ایک تے قرآن پڑھ دے دوجہ اپنے ماں دی تابعداری کر دے اے نیکی کرن دی وجہ تو اللہ نے اے دی آواز جنت سنائیے جناب بلال رضی اللہ تعالی عنہ نبی پاک نے پوچھیا بلال میں اپنے تو اگے چلن دی آواز سنی اور میں پوچھیا جبریل کہ میرے تو اگے کون چل رہے ہیں فرمایا سونے ہو تو آڈے تو اگے کون چل سکتا ہے یہ تو آڈا بلال رضی اللہ تعالی عنہ چل دا زمین تے ہے او دے قدمہ دی آہٹ جنت دے اندر سنائی دیتی جا رہی ہے اور وہ نیکی کیا ہے کہ وضو کر کے نماز 2 رکعت پڑھ دے رب نے او دا مقام اتنا بلند کر دیتا ہے عرض کرنے دا مقصد یہ ہے نیکی چھوٹی ہوئے انہوں بھی کرنا ہے بڑی ہوئے انہوں بھی کرنا ہے کوشش کرنی ہے زندگی دے اندر دولت نہیں کٹھی کرنی نیکیاں کٹھیاں کرنیاں نے خزانے نہیں جمع کرنے نیکیاں کٹھیاں کرنیاں نے نیکی ہی روشنی ہے نیکی ہی ہدایت ہے نیکی ہی جنت دا راستہ ہے اللہ دے کولو دعا ہے اللہ پاک ساڑھا سیام کرنا رات دا قیام کرنا قبول فرمائے جنہ سحر و افطار دا تمام انتظام اہل اسلام خواتین کر دیا نے اللہ انہاں دے اس نیکی دے عمل نو قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین درد دل نال دعا فرماؤ جو بیمار نے اللہ پاک انہاں نو شفاء کامل عاجلہ عطا فرمائے جو پریشان حال نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے سبحان ربک الحمد کما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم انت الغني ونحن الفقراء
اللہم انت الغنی ونحن الفقراء اللہم انت الغنی ونحن الفقراء اللہم لا مانع لما اعطیت ولا موطع لما منعت ولا ينفع ذا الجد منک الجد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے میرے الہ العالمین جتنے بھی مسلمان بیمار اللہ سبحانہ نو شفا عطا فرما، گھراں دے اندر بیمار، اسپتالاں دے اندر بیمار، مولا روحانی بیمار یا جسمانی بیمار کلی شفا عطا فرما۔ شاہ جو تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما، جو پریشان حال نے انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جو بے اولاد نے قرۃ عینی اولاد عطا فرما۔ اللہ بڑی اوکھی زندگی ہوندی ہے انہاں ماواں دی جنہاں نو اولاد تو گود خالی ہوئے، اللہ چہل پہل کرنے والے کرا بچے عطا فرما۔ اے میرے الہ العالمین، اے میرے احکم الحاکمین جنہاں دے والدین زندہ نے صحت والی ایمان والی زندگی عطا فرما۔ اللہ جنہاں دے ماپے تیرے کولا آگئے انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا۔ عرشہ والے شاہ ساڑے گناہاں نو معاف فرما، اللہ ساڑیاں غلطیاں معاف فرما، مولا ساڑے قصور معاف فرما، شاہ ساڑے عیباں نو پردہ پوش فرما۔ اللہ اسی بڑے گناہگار سے آکار خطاکار تیرے بندے تیرے سامنے التجا کر رہے ہیں، اللہ ساڑے گناہاں نو معاف فرما۔ اللہ اہل اسلام خواتین تیرے سامنے حتیٰ دا کشکول بنا کے سوال ایک کیے، ساڑے گناہاں نو معاف فرما، ساڑیاں غلطیاں معاف فرما، رحیم و کریم اللہ ساڑے عیباں نو پردہ پوش فرما۔ اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد و شاد فرما۔ اللہ جتنے اتوں فیض حاصل کر گئے اور جتنے کر رہے نے رہندی دنیا تک اضافہ اس دنیا دے کونے کونے تک پہنچا۔ اللہ جو تیرے دین دی خدمت کرنے واسطے زندگیاں وقف کر چکے نے، اللہ ریاکاری تو بچا کے قدم قدم شرف قبولیت نال قبول و منظور فرما۔ اے میرے سونے اللہ وطن عزیز دی حفاظت فرما، اللہ وطن عزیز دے ذرے ذرے دی حفاظت فرما، اندرونی بیرونی دشمنہ دا خاتمہ فرما۔ اللہ جو میرے ملک دے دشمن نے تباہ و برباد فرما، اللہ ساڑے اور ساڑیاں اولاداں دے سینے قرآن دی روشنی نہ روشن فرما۔ اللہ جو علم حاصل کر رہیاں نے طالبات، اللہ قلوب و اذہان چ برکتیں برکتاں عطا فرما۔ اے میرے الہ العالمین، اے میرے احکم الحاکمین سانو اور ساڑیاں اولاداں نو پکا سچا نمازی بنا۔ اللہ تیرا آیا مہمان ساڑی او دی شایان شان خدمت اور استقبال اور احتمام اکرام نہیں ہو سکیا، اللہ جو کمیاں رہ رہیاں نے درگزر فرما۔ اللہ ٹوٹیاں پھٹیاں عبادتاں نو قبول فرما، شاہ جو منگے او بھی عطا فرما۔ جو تیریاں بندیاں تیرے سامنے جائز تمنا معارضوں لے کے بیٹھیاں، اللہ سبنا دی پوریاں فرما۔ اللہ جو والدین بچیاں بچیاں دے رشتیاں والوں پریشان نے، اللہ آسانیاں دے رستے ہموار فرما۔ اللہ جو کارخانہ جنگی دی نظر ہوئے نے اپنی رحمت نال صلہ رحمیاں عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔